مترو، کی حال چال اے؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ صبح بخیر، گڈ مارننگ پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت اے تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا اے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اے اور ہمیشہ انسان دے نال رہندا اے۔ گڈ مارننگ، صبح بخیر۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، امید اے کہ سارے خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن تے اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، اک حمد باری تعالیٰ توں، اس توں بعد انشاءاللہ تعالیٰ گلاں باتاں ہوندیاں رہن گیاں۔ حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ تے جناب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ ناصر صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا جناب۔ تمام احباب نوں السلام علیکم۔ حافظ ناصر بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو جی۔ بے حد شکریہ۔ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی، اور جیون پینڈا کرنا اودوں سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ اجے تیکر تاں جناب موبائل the camera نہیں صاف، نہیں تاں ہور خوبصورت لگ سکدے آسے جناب۔ شوکت بھٹی صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، صبح بخیر بھائی جان، کیا حال چال ہے؟ جناب الحمدللہ جی، بالکل خیریت نال ہیں، تندرست ہیں، خوش باش ہیں، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو اور خوش باش ہوسو جناب۔ اچھا، مینوں لیٹ اس واسطے ہو گئی کہ اک بڑی ضروری کال آئی جیہڑی میں سنن لگ پیا اور اس واسطے لیٹ ہو گئی۔ صبح صبح جناب پریتم کمبوج نے مینوں بھیجے آن کچھ اوہ شلوک حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے۔ اوہ شلوک سندے سندے نیں، اوہدا والد صاحب میرا خیال پڑھ رہے ہن، تے انہاں نے مینوں سینڈ کیتے، میں اوہ وی کوئی سن رہیا سی۔ بھائی جان، یہ سب لاہور کا کمال ہے، لاہور کا بس، لاہور کا پانی چڑھ گیا بھائی کو بس۔ بالکل جناب، ایہہ لاہور دا کمال ہے، تہاڈیاں محبتاں نیں، اور محبتاں دے وی کوئی حسن ہوندے نیں، محبتاں نال وی۔ جی فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، جی آیاں نوں، خوش آمدید ہو گیا تہانوں جناب۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ الحمدللہ خیر خیریت، صبح بخیر جی، تہانوں وی صبح بخیر۔ صبح صبح حافظ بھائی سے شروع، شوکت بھائی۔ بالکل جی، شوکت بھائی تے حافظ بھائی ساڈے نال نیں۔ چاہت فتح علی خان کی طرف سے سب کو welcome to broad. اچھا، چاہت فتح علی خان، بندہ من گیا بھئی میں چاہت فتح علی خان۔ جناب، چاہت فتح علی خان تسی نہیں ہو، تہاڈا چاہت فتح علی خان نال صرف کلر، رنگ رلدا ہے، باقی نہیں، تسی سارے جناب، تسی ساڈے ویر ہو۔ شوکت بھٹی، نوازش ہوگی۔ بھائی جان، ایک کمنٹ آپ نے چھوڑ دیا میرا۔ میں کمنٹ تہاڈا نہیں چھڈیا جناب اک وی۔ وعلیکم السلام بابر فتح علی خان صاحب، کیا حال ہے جناب؟ گھسن، اچھا، حافظ منہ گھسن ورگا، اچھا، منہ گھسن ورگا۔ بھائی جان، کمنٹ نہیں چھڈیا جناب تہاڈا۔ جناب محترم، اج کوئی گلاں باتاں رشتہ داریاں دے حوالے نال وی ہو جاون، اور تانے تانے پہ لکھا ہے رشتہ داروں کا نام، ایہدے حوالے نال وی کوئی گل بات اسی کرنی اج سانجھی۔ اور جتنا نقصان جناب تہاڈے اپنے سکے تہانوں پہنچا رہے نیں، اتنا ہی شاید کوئی پہنچا رہیا ہووے۔ نال وی بہندے نیں تے جناب جیلس وی ہوندے نیں، ایہہ گل نہیں ہونی چاہیدی۔ میرے رنگ نال آکھو، تیرے رنگ دی گل پیا کرنا جناب، تہاڈے رنگ دی گل پیا کرنا، تہاڈے رنگ نال اوندا رنگ رلدا ہے، تسی اوندے رنگ چ رنگے گئے ہو۔ اچھا، حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، صبح صبح تسی تشریف لے کے آ گئے۔ اگر تہاڈی زندگی دے وچ کوئی ایسا انسان ہے جیہڑا تہانوں مثبت گلاں تے مثبت پہلو تے تہانوں جناب روشنی ڈالدا ہے، تے اوہدی قدر کرو، کیونکہ اج کل دے وقت دے وچ ایہہ جناب اپنے مطلب تائیں ساری دنیا ہے، اور اگر کوئی تہاڈا سکا ہے دنیا دے، تاں اوہ تسی آپ ہی ہو۔ اوندے رنگ نال نہ آکھو۔ اچھا جناب، ٹھیک ہے جناب حافظ ناصر صاحب، جیویں تسی آکھدے ہو میاں، سانوں تہاڈی ناراضگی دا وی بڑا ہوندا رولا، بھئی حافظ ناراض نہ ہو جاوے، ورنہ ساڈے کول تاں بہت کچھ ہے کہن نوں۔ اچھا، پٹواریوں کے ساتھ معاملہ ملا دیا۔ اچھا، اوہ پٹواری ہے؟ واہ جی واہ۔ اچھا، فیاض عطاری صاحب، گل بات کر رہے ہو تسی، میری گل نال شاید ایگری کرو یا ڈس ایگری کرو سارے دوست، میں تہاڈے نال گل بالکل حقیقت کر رہیا اور تہاڈے نال گل اج جیندا تسی بھلا چاہو، میں ناراض نہیں ہوندا۔ اچھا، حافظ ناصر صاحب، رات نوں لگ رہیا کہ تسی شاید ناراض ہو اور تسی ہوئے کوئی نہیں، ناراض ہو۔ پریتم کمبوج دا جناب صبح صبح مینوں میسج آیا پیا گڈ مارننگ دے، اور انہاں نے شلوک بھیجے بابا فرید، اوندا والد پڑھ رہیا، فریدا کالے تیرے کپڑے تے کالا تیرا بھیس، گناہیں بھریا میں پھراں تے لوک کہن درویش۔ ایہہ جناب اوہ سر وچ نا الاپ رہیا، ان دی آواز بڑی خوبصورت ہے۔ رات کو بھائی صاحب ہم یہی سمجھ رہے تھے کہ آپ ناراض ہو کے چلے گئے ہیں۔ ہم تو بلانے والے تھے چار فتح علی خان کو، بھائی کو منا کے لے آئے براڈ کے اوپر پھر۔ اچھا جناب، ثانیہ خان اے او، وعلیکم السلام ثانیہ خان۔ ثنا خان، ویلکم ہو گیا تہاڈا ساڈی براڈ تے۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ اگر تسی ساڈے یوٹیوب چینل دا حصہ بننا چاہندے ہو تو چینل نوں سبسکرائب کر لینا اور بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا، براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے وزٹ کر لینا۔ کل میں ویڈیو اپلوڈ کیتی، حافظ بھائی نے مینوں اک دتا سی، موضوع دتا، اس تے میں کل ویڈیو اپلوڈ کر دتی جناب خیال ٹی وی تے۔ تہاڈا بے پناہ شکریہ۔ ثانیہ خان، ایویں ہی ہے میرا خیال ہے۔ حافظ بھائی ناراض ہو سہی، ہم حافظ بھائی کی حکومت کو بتا دیں گے۔ بالکل یار، گھر میں موبائل بچے لے لیتے ہیں گیم کھیلنے کے لیے۔ انہاں دا وی، میں وی ایہی راتی آکھیا سی، میں کہ ہو سکدا ہے کہ حافظ دا موبائل بچیاں کول ہووے، حافظ ایل سی ڈی تے چلا کے بیٹھا ہووے۔ بھائی صاحب بہت شکریہ۔ جناب حافظ ناصر صاحب، شکریہ دی کوئی وی گل نہیں، تسی ساڈے ویر ہو، بھائی ہو، ساڈے نال تسی براڈ تے آندے ہو اور بڑا چنگا لگدا ہے۔ طارق بھائی نوں آکھدے پئے نیں، اگر آپ براڈ کے اوپر آ جائیں تو بہت خوشی ہوگی، لے کے آئیں نا تشریف ابھی۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں جناب، حافظ ناصر صاحب، تسی اج سانوں ٹائم دیو، خصوصی طور تے آپاں کوئی وی لاگ بنانا ہے تاکہ باقی لوگ تہاڈے حسن دے لشکاریاں توں متاثر ہو جاون جناب۔ میں نے ایل سی ڈی پہ دیکھا۔ بالکل جی، تسی ایل سی ڈی تے ویکھ رہے ہو، لیکن تسی انج کرو نا بھئی اج سانوں ٹائم دیو کوئی اپنی قیمتی ٹائم دے وچوں۔ ہے تے قیمتی ٹائم ہوندا جیہڑا گھر آون والا ٹائم ہووے، کیونکہ اوہ تسی اوتھے کم کرنا ہوندا اور باقی قیمتی ٹائم ایہہ ہوندا۔ تے سانوں اج ٹائم دیو تہاڈا تاکہ وی لاگ باقی لوگ وی ویکھ لون۔ میں کدی وی ہردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ جناب، گل بات ہو رہی ہے رشتیاں دے حوالیاں دے نال۔ رشتیاں دے وچ احساس دا رشتہ ہوندا ہے یا خون دا رشتہ ہوندا ہے، ضرور دس دینا۔ میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ اور میں کام پہ چلا گیا ہوں رائل آرچرڈ۔ اچھا، تسی کم تے چلے گئے ہو۔ حافظ ناصر صاحب کم تے پہنچ وی گئے نیں۔ کیا بات ہے جناب تہاڈی۔ اچھا، اللہ پاک بھائی تہانوں سلامت رکھے۔ فیاض عطاری صاحب مسکرا رہے ہو، اللہ پاک تہاڈی مسکراہٹ سلامت رکھے۔ مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ رشتہ احساس دا ہوندا ہے، رشتہ خون دے، اگر خون چ احساس آ جاوے تے مٹھا دگنا ہو جاندا ہے۔ باجی صغریٰ بتول چنگی ساڑ کیتی ہے۔ ساڑ کیتا ہے۔ اچھا، باجی صغریٰ بتول اللہ کرے صحیح ہوون، آئیاں نہیں اجے تک، تشریف لے کے آ جاندیاں نیں تھوڑی دیر توں بعد، اور اللہ کرے تے ہوون ٹھیک۔ پتہ نہیں تہاڈے تک نوٹیفکیشن پہنچیا کہ نہیں پہنچیا، ایہہ ضرور دس دینا۔ ہو سکدا انہاں کول نوٹیفکیشن ہی نہ گیا ہووے، تے میں انہاں نوں براڈ شیئر کر دینا۔ جے نوٹیفکیشن تہاڈے تک پہنچیا تے ضرور دسنا مینوں۔ تہاڈا بے حد شکریہ۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ سٹ کیتی اس، چنگی سٹ کیتی اس۔ اچھا حافظ بھائی، باجی صغریٰ نے تو کچھ کہا ہی نہیں۔ ایہہ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، اجے باجی صغریٰ نے تہانوں کچھ آکھیا ہی نہیں، شکر کرو۔ اچھا، گل بات میں اج تہاڈے نال سانجھی کرنا چاہ رہیا، ضرور سنو۔ ہویا کچھ اس طریقے کہ میری جیہڑی والدہ ہے، پریتم کمبوج آئے نیں ساڈے نال۔ پریتم کمبوج ویر جی، جی آیاں نوں، ویلکم ہو گیا تہاڈا، صبح بخیر، گڈ مارننگ ہو گیا۔ ہمارے پاس نوٹیفکیشن آیا ہے۔ اچھا، تہاڈے کول نوٹیفکیشن آیا۔ پریتم کمبوج ساڈے نال آئے نیں۔ صبح صبح مینوں پریتم کمبوج نے شلوک بھیجے حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے، اور میرا خیال ہے کہ انہاں دے کوئی بزرگ پڑھ رہے ہن اور بڑی سوہنی آواز نال پڑھ رہے ہن، آواز دل وچ اتردی جاندی ہے۔ پریتم کمبوج، میرے طرف سے بھائیوں کو رام رام جی۔ وعلیکم السلام پریتم کمبوج صاحب، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آئے ہو، بڑا چنگا لگا ہے۔ تے تسی جیہڑے صبح شلوک بھیجے سی نا، اوہ دل وچ اتردے جا رہے ہن۔ بابا فرید، کالے تیرے کپڑے تے کالا تیرا بھیس، گناہواں بھریا میں پھراں تے لوک کہن درویش۔ اور فریدا خاک نہ نندیو جو خاکو جیڈ نہ کو، جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر ہو۔ باجی کا بھائی تو دیکھو۔ اچھا جناب، اچھا ٹھیک ہے جناب، ٹھیک ہے، ٹھیک ہے۔ باجی دا بھائی ویکھو جناب، بالکل۔ اچھا، میں کدے وی ہردا نہیں ساں ویر۔ اچھا، Hi beautiful Pritam Kamboj, you are welcome to abroad and you are friend with you and the kids. اچھا، اچھا جناب حافظ ناصر صاحب، کیا کہنے تہاڈی انگلش دی، کیا کہنے۔ انگریزاں نوں خبر لگ گئی نا تے ساڈے تے پرچہ ہویا پیا، لے لا بھئی ساڈا بندہ ایتھے کدے آیا پھردا۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ اس گل تے اج میں گل بات کرنی ہے جناب، تسی اس گل نوں تھوڑا جیہا سننا ہے۔ آج حمام پہ آئے بھائی صاحب، میں حمام تے آیا ہاں جناب۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، ابھی ویڈیو لائیو دیکھی ہے جی۔ کیندی ویڈیو ویکھی نے تسی؟ بھائی حافظ بھائی کی انگلش شروع۔ انگلش جناب، انگلش میں نے پریتم کمبوج نوں آؤندیاں، پریتم کمبوج جے براڈ تے آؤندا ہے تے جناب حافظ نوں انگلش شروع ہو جاندی۔ اچھا، گڈ مارننگ حافظ جی، مجھے بلوا لیتے۔ میں آکھیا بھئی تسی آئے ہو جناب، کافی دناں توں بعد گھر آئے ہو، تے فیر تہانوں ڈسٹرب کرنا کوئی اچھی گل تے نہیں نا، اس واسطے میں فیر تہانوں نہیں سدیا۔ میں کدی نہیں ہن بلواواں گا، کوئی ولاگ بناواں گے تے اسی اوہ اپلوڈ کر دیاں گے۔ تسی کتنی دیر رائل آرچڈ ہو، ایہہ وی ضرور دس دینا۔ اوتھے تے خیر میاں ویڈیو ہی الاؤ نہیں ہے جی۔ جی، good morning and، good morning and۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ اس تے اسی گل بات کرنی کہ میری والدہ صاحبہ دے نام کچھ زمین آہی، زمین آہی میری والدہ صاحب دے نام، اس تے اسی تھوڑی جیہی گل بات کرنی، تسی تھوڑا جیہا مینوں ٹائم دیو۔ شام 5 بجے تک۔ اچھا، شام 5 بجے تک ہو۔ اج دا کھانا تسی میرے نال کھاؤ جناب، اج میرے نال کھانا حافظ صاحب کھاؤ، نال ولاگ وی اپنا بن جائے گا۔ شام دا کھانا شہروں چل کے کھاواں گے۔ کی آکھدے ہو؟ دسو نا اس تے جلدی جلدی دس دینا تاکہ میں فیر اپنا پروگرام سیٹ کر لواں۔ اوہ مصطفائی وی ہوئے گا، تسی ہووو گے تے میں چل کے شہروں کھانا کھاواں گے۔ کی آکھدے ہو حافظ صاحب؟ ضرور دس دینا، اس تے گل بات ضرور کرنا۔ ایسے کر کے اوہنوں پلتی نہیں آؤندی، سوچاں دی سولی تے چڑھیا رہندا ہے۔ تے میں گل بات کروں سی، چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ والدہ صاحبہ میری جیہڑی نے بزرگ نے، اور انہاں دا جیہڑا بھائی ہے، اوہ وی ہن بڈھا ہو چکا ہے، صاف ظاہر ہے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، اور سنائیں حافظ جی، رات کیسی رہی؟ رات جناب، ہن کم توں بغیر رات نوں، جناب، جس بندہ گھر آؤندا ہے تے فیر سکون، بچیاں دی وجہ توں دھکے کھا رہیا پردیساں وچ ہر بندہ، تے گھر رنگی موج کوئی نہیں ہوندی، اللہ کرے گھر ہووے۔ اچھا جناب، گل بات میں تہاڈے نال ایہہ کرنا چاہ رہیا سوں کہ والدہ جیہڑی ہے، اوہدے نام تے کوئی زمین آہی۔ پہلے اوہنے اپنے بھراواں نوں زمین دے چھڈی آہی کوئی وگھہ اک، مطلب ایکڑ زمین نہیں، ادھواڑا، پنجابی جنوں آہندے ادھواڑا زمین دا دے چھڈیا، اوہدے اوہنے پیسے نہیں لے آ۔ انہاں نے فیر کی کم کیتا، اوہدے بھرا نے ساری زمین اپنی ویچ لئی، جیہدے وچ میری والدہ دی والدہ دی والدہ دی طرفوں، میری نانی دی طرفوں کوئی زمین آؤندی ہے میری والدہ دے حصے چ، اوہ انہاں نوں آ گئی۔ والدہ آکھیا کہ انہاں نے ساری زمین آپدی ویچ لئی، ہن ایہہ زمین میں آپدی ویچ لینی ہاں۔ جدوں ویچن واسطے آئے تے انہاں نے ایہہ کلیم کر دتا کہ جیہڑیاں عیداں بقریداں بھرا دیندا رہیا بھین نوں، اوہ پیسے رلا ملا کے انہاں نے 95 اک ہزار روپیہ بنا چھڈیا۔ فیر 2 لکھ دا اسٹام انہاں نے لیا ہویا والدہ کولوں کہ 2 لکھ تینوں اسی دیواں گے، اسٹام دے دے، سانوں زمین دے دے، 2 لکھ روپیہ توں ساڈے کول لے لے۔ اوہ جی 2 لکھ انہاں نے دتا کوئی نہیں سی، صرف اسٹام ہی لیا ہا۔ فیر کی ہویا جی، ہن انہاں نے کر دتا کیس کہ 2 لکھ روپیہ اساں دتا ہویا، حالانکہ انہاں نے دتا ہویا کوئی نہیں۔ اور میں سوچ رہیا سوں کہ اگر ساڈے نال بیٹھ کے اوہ گل بات کردے، کیونکہ بھین بھراواں دا مسئلہ تے بھتیجیاں نوں تے وچ آنا ہی نہیں چاہیدا۔ اگر اوہ ساڈے نال بہہ کے گل بات کردے تے ہو سکدا ہے کہ اس مسئلے دا حل نکل آوندا کوئی نہ کوئی۔ سلمان چوہدری آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم مرشد۔ وعلیکم السلام، کیسے ہیں آپ؟ میں چوہدری سلمان الحمدللہ خیریت نال ہاں اور دعا گو ہاں کہ اللہ پاک تہانوں وی خیریت نال رکھے، تہاڈے پورے خاندان نوں خیریت رکھے، تہاڈے بچیاں نوں خیر کرے۔ اور تہاڈے معاملات اللہ پاک درست فرماوے۔ میں الحمدللہ خیر و عافیت نال ٹھیک ٹھاک ہاں اور صبح صبح تہاڈے نال ملاقات ہوندی تے مزید جیہڑا دل خوش ہو جاندا۔ صبح صبح براڈ تے میں جدوں آؤنا تے میرے جیہڑے ویر نیں، بھرا نیں میرے جیہڑے تشریف لے کے آندے نیں تے دل خوش ہو جاندا۔ وعلیکم السلام سلمان بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور تھوڑی دیر توں بعد پریتم کمبوج نے پچھنا شروع کر دینا کہ سلمان جی کیوں نہیں آئے؟ اور پریتم کمبوج نے اج مینوں شلوک بھیجے سی حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دی، میری واٹس ایپ تے بھیجے ہن۔ انہاں دا کوئی بزرگ آ، اوہ پڑھ رہیا بڑی مٹھی آواز نال، اور میں اوہ دو تن واری سنے، دل نوں بڑا سرور آ رہیا۔ ہیلو سلمان برو جی، جی ہیلو جی، ہیلو ہائے ہو جاوے۔ اچھا، گل بات کردے پئے سی جی، انہاں نے اوہنوں پرچہ دے دتا، زمین تے اگے وک گئی۔ اوہ میں فیر سوچی جا رہیا سوں کہ بھیناں دا جیہڑا حق ہے نا، ایہہ جیندیاں جیندیاں ہی بھیناں نوں دے دینا چاہیدا۔ اللہ دے نبی نے فرمایا کہ آپدے بھیناں دا حق کدی وی نہ کھاؤ۔ تے ایتھے جناب ساڈے پاسے تاں الٹ ہی کھاتہ چل رہیا۔ ہن اس تے تھوڑا جیہا مینوں وی غور کرنا پیا کھلوتا ہے کہ آخر والدہ ہے، اوہ فیر تھانے کچہریاں جاندی کوئی چنگی تے نہیں نا لگے گی۔ اج اوہدے نال گل بات کرنی۔ تہاڈے نال گل کرن دا سارا مقصد ایہہ آ، تسی میری یوٹیوب فیملی ہو، تہاڈے کول مشورہ ہی درکار آ کہ کی کرنا چاہیدا ہے، اس معاملے نوں کیویں سالو کرنا چاہیدا ہے، کیونکہ انہاں نے کوئی 2 لکھ روپیہ میری والدہ نوں نہیں دتا ہویا اور میری والدہ جیہڑی ہے اوہ اگے زمین ویچ چکی ہے۔ تے ساڈا تاں اوہدے نال لین دین کوئی نہیں سی، بھئی اسی کوئی والدہ کول پیسے نہیں سی لئے، آپدی اوہدی زمین سی، اوہنے آپ ہی ویچی۔ ہن تہاڈے نال گل کرن دا سارا مقصد ایہہ آ کہ تسی اپنے میسج ولوں تھوڑا جیہا دھیان ہٹا کے، تسی میری یوٹیوب فیملی ہو، سارے مشورے، ساریاں خوشیاں، سارے دکھ غم تہاڈے نال ہی سانجھے کرنے نیں۔ تے جناب تسی مینوں مشورہ دیو کہ ایہدے واسطے کی کرنا چاہیدا، اگر کوئی مشورہ دے سکدا ہے تاں۔ سلمان جی رات نہیں آئے برو، بھئی راتی تسی براڈ تے کیوں نہیں آئے ہو سلمان جی، آکھدے پئے نیں پریتم کمبوج۔ ہم ٹھیک ہیں جی۔ پریتم کمبوج، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آندے ہو، مان ودھیندے ہو۔ چڑھدے پنجاب توں نیں اور میری گل بات واٹس ایپ دے راہیں وی ہوندی رہی اور واٹس ایپ تے ساڈی کافی گفتگو ہوئی۔ ہم ٹھیک ہیں جی، بالکل جی، اللہ تہانوں ٹھیک رکھے۔ اچھا جی، ہم بزی تھے۔ چوہدری سلمان ہوری بزی آن، آکھدے پئے نیں بھئی اسی بزی آسے، اس واسطے براڈ تے نہ آ سکے۔ اچھا، ضرور دس دینا مینوں نا، اس بارے تھوڑی جیہی گل بات کرو نا تھوڑی جیہی، میں جیہڑی تہاڈے سامنے گل رکھی ہے، ایہدے واسطے کی کرنا چاہیدا ہے؟ اسی براڈ تے آ کے اک دوسرے، ساری بات پہلے تو گھر میں حل کرنے کی کوشش کریں۔ بالکل جی، میں ایہہ شعر پڑھیا بھئی حل۔ اوکے برو سلمان جی، میں وی ایہہ گل کیتی کہ گھر انہاں نے اس پاسے توجہ ہی نہیں دتی۔ اگر اوہ اس پاسے توجہ کردے، اگر انہاں نوں کوئی اعتراض، جنہوں اعتراض ہوندا اوہ پہلے گل کردا ہوندا نا۔ اگر انہاں نوں کوئی اعتراض آ تاں ساڈے نال گل بات کر لیندے، اسی احسن طریقے نال، سوہنے طریقے نال بہہ کے گل مکا لینی سی۔ لیکن جدوں انہاں نے ایہہ کیتا ہی نہیں۔ مرشد آپ وہی کریں جو آپ کو ٹھیک لگے، کہیں کے پاس بہتر جانتے ہیں، کیونکہ بہتر۔ اچھا جی، میں بہتر جاننا جی، میں کوئی علم کل نہیں ہاں۔ اگر گھر میں بات نہ بنے تو پھر قانونی طور پہ حل کریں۔ ہن میں قانونی طور تے اگر حل کردا نا تے ماما تے میرے جیہڑے پھپھیر نیں، ملویر نیں، انہاں نوں بڑی کھیچل آنی۔ میں اجے وی سوچ رہیا کہ انہاں نوں کھیچل وی نہ آوے۔ آخرکار مامے دے بچے نیں، اگر انہاں نوں کھیچل آئے گی تے فیر مامے نوں وی پریشانی ہونی۔ لیکن ماما رک نہیں رہیا، ماما بن گیا ماما۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ تسی ساڈی براڈ تے کافی دیر دے آ چکے ہو، پہنچے ہون ہو، لیکن تہاڈی گل بات پہلے توں ہی، ابتدا توں پہلا میسج ہی تہاڈے نام توں آیا ہے۔ پریتم کمبوج، بالکل صحیح گل ہے جی۔ جی، تسی گل میری نوں کیہڑی نال تصدیق کردے پئے ہو؟ اگر ہن میں انہاں نوں کھیچل دیواں گا نا، تاں انہاں نوں کھیچل کافی ساری ہو جانی ہے، زمیناں دے ٹکڑے ایتھے رہ جانے نیں اور ارلے پرلے ایتھے رہ گئے، ماں دے ترلے ایتھے رہ گئے، ویہڑے چوں دو لاشاں اٹھیاں، بھوئیں دے مرلے ایتھے رہ گئے۔ ویہڑے چوں دو لاشاں اٹھیاں، بھوئیں دے مرلے ایتھے رہ گئے۔ میں کدے وی ہردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ اگر وہ لوگ گھر میں بات کرنا ہی نہیں چاہتے تو قانون کے ذریعے۔ قانون توں گھر وچ گل نہیں نا کرنا چاہ رہے، فیر قانون دے ذریعے فیر انہاں دی چیکاں وی نکلنیاں نیں، کیونکہ 420 دا پرچہ ہو جانا انہاں تے۔ اور ایہہ کیہدا نقصان کیندا ہوئے گا؟ ہکے خاندان دا، ہکے گھر دا نقصان ہو جائے گا۔ اس واسطے میں ایہہ تہانوں مشورہ دینا ہونا، پریکٹیکل گل، کہ گھر وچ اگر 10 افراد ہن تے اک نوں وچوں سربراہ ہونا چاہیدا، اوہدی گل سارے منن سنن۔ اگر تہانوں لگے کہ اوہ جھوک نوک ماردا ہے، ڈنڈی ماردا ہے، تے تسی اپنا حکمران بدل لوو۔ حل تے ایہہ ہوندا ہے، ایہہ حل تے نہیں نا بھئی گھر دا ہر بندہ ہی اگر حکمران بن جاوے تے فیر رعایا کون رہوے گی، فیر انہاں دی گل منے گا کون؟ ایہہ یا اپنا کسے، میں اک گیت سندا ہوندا سی، اس گیت دی مینوں ہن سمجھ آئی ہے، پہلے سمجھ نہیں آندی۔ پہلے اک میں محض گیت ہی ہن سمجھدا سوں کہ حافظ بھائی نہیں آئے رات کا، برا ہی منا گئے۔ حافظ بھائی آ گئے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، سب توں پہلے انہاں نے ہی میسج کیتا ہے، حافظ بھائی نے۔ انہاں میسج کر کے سب توں پہلے تہاڈی گل ہی کیتی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ میری پیاری بہن نیں، انہاں نے تہاڈی ہی گل کیتی میسج، سب توں پہلا میسج تہاڈے نام دا ہی آیا۔ تے آکھدے پئے ہن کہ میں برا کوئی نہیں منایا، حافظ بھائی، حافظ آئے نیں، آکھدے پئے نیں میں برا نہیں منایا، دراصل میں گھر آیا تے موبائل جیہڑا اوہ بچیاں کول آ تے میں ایل سی ڈی تے لا کے ویکھ رہیا سی تے میسج لکھنے دشوار آن تے برا آکھدے پئے نیں بھئی میں نہیں منایا۔ اوہ تے خود آکھدے پئے بھئی چاہت فتح علی خان کی طرف سے السلام علیکم۔ میں آکھیا جی، اکھے اونج ویسے باجی صغریٰ نے چنگی سٹ مینوں کیتی ہے۔ سٹ اوہنے مینوں صحیح ماری ہے، مطلب نام میرے نوں نا گھسن ورگا منہ تے ہتھوڑے ورگا سر۔ ایہہ بڑا اک مشہور ڈائیلاگ، ایہہ تاں اس طریقے ڈائیلاگ وائرل ہو سکدا ہے کہ جیویں آکھدے پروگرام تاں بن گیا۔ ایہہ جی ڈائیلاگ ساڈی براڈ تے سب توں پہلے چل رہیا۔ اچھا جی، حافظ بھائی آئے ہیں جی، بالکل حافظ بھائی آئے نیں۔ اچھا، تے گل بات کردے پئے سی اسی کہ اک گھر دے وچ اگر 10 افراد ہن تاں انہاں چوں ہک نوں سربراہ ہونا چاہیدا۔ سارے سربراہ بنن گے تے فیر انہاں دی منے گا کون، انہاں دے فیصلے فیر کون کرے گا؟ لیکن اوہ وقت چلے گئے، ہن نفسا نفسی دور پے گیا ہے۔ ماں بیٹے توں، بیٹا ماں توں، دھی بھین توں، بھین ماں توں، اس طریقے دے رشتیاں چ خرابیاں ہو رہیاں نیں کہ سوچن ویکھن والی گل کوئی نہیں۔ ہر رشتہ اک مطلبی جیہا رشتہ بن چکا ہے اور مطلبی جیہی دنیا۔ کس طریقے اسی پیار دی اس کاروان نوں اگے لے کے ودھاں گے، کیونکہ ساڈی تھاراں تھاراں تے ناکے لگے ہوئے مطلب دے۔ اس واسطے اپنے معاملات گھر بہہ کے سنوارنے زیادہ بیٹر ہے۔ بہرحال کوشش کراں گے، اللہ کرے خیر کرے گا۔ تہاڈے سامنے گل رکھن دا مقصد ایہہ آ کہ تسی شاید اس تے کوئی اچھا مشورہ مینوں دے سکو بھئی میں کدوں غلط نہ ہو جاواں بعد دے وچ میرے واسطے، کیونکہ مینوں دنیا دے وچ سب توں زیادہ ڈر لگدا ہے، بدنامی دا بہت زیادہ ڈر لگدا ہے مینوں۔ میں کئیاں کئیاں لوگاں نوں نا بغیر مطلب میں چھڈ دینا ہونا، صرف اور صرف اس واسطے کہ بری بات ہے، بدنامی ہو جائے گی، میں چھڈ دینا ہونا بالکل۔ اچھا جناب، کتھے چلے گئے ہو؟ ہک بندہ مینوں شو ہو رہیا، باقی لوگ جیہڑے جاون توں پہلے مینوں دس کے ضرور جانا۔ چوہدری سلمان آکھدے پئے نیں، مرشد میری امی کا حال بھی تو آپ کے سامنے ہے۔ انج نہیں ہونا چاہیدا۔ جیہڑیاں دھیاں نیں، دھیاں کدے وکھروں نہیں ہوندیاں۔ دھیاں دا حق ہوندا ہے، دھیاں وی پیدا ہوندیاں نیں، ماں باپ دی اولاد ہی ہوندیاں نیں، اور ماں باپ نوں چاہیدا اپنے دھیاں دا خاص خیال رکھن۔ پہلے انہاں دا جیہڑا حق ہے، اوہ انہاں نوں ادا کیتا جاوے۔ دھیاں دا حق جیہڑا ہے، اوہ ضرور دینا چاہیدا ہے۔ میں تہانوں ایہہ مشورہ دے رہیا، دھیاں دا حق تسی نہیں دیو گے، ایہدی بڑی وڈی پچھ کچھ ہونی جے۔ دھیاں دا حق، دھیاں نوں تاں مردیاں تیکر ماں باپ دیندے نیں، لیکن ہن حالات الٹے ہو چکے نیں۔ اس بات کے دو ہی حل ہیں، پہلا کہ بات گھر میں ہی ختم ہو جائے، دوسرا قانونی۔ جی قانونی تے فیر ہور ہی قانون تے انہاں نے شروع کیتا نا، اوہ اپنے حق واسطے نیں۔ دو بندے اگر لڑ پوندے نیں، دوواں کول گل سنو گے، دوویں سچے ہون گے، کیونکہ ہر بندہ اپنی فیور دی گل کردا ہے، دوسرے دی فیور دی گل کرن واسطے کوئی بندہ وی تیار نہیں جے ہوندا۔ اس واسطے ہر بندہ اپنے فیور دی گل کردا ہے اور بھیناں دا جیہڑا حق ہے، ایہہ بالکل وی نہیں کھانا چاہیدا۔ اس بھیناں دا حق جیہڑا ایہہ ادا کرنا ہی کرنا پوندا ہے۔ اور بھیناں منگدیاں ویسے کی نیں؟ بھیناں آکھدیاں نیں کہ عید بقرعید تے، پریتم کمبوج سندے پئے او، عید بقرعید تے، ہولی دیوالی تے، عید بقرعید تے سانوں کپڑے تے ساڈی عید تے ساڈا بھائی گھر آ جاوے تے آ کے کہہ دیوے کہ میں آپدی بھین نوں عید دیون واسطے آیا، ایہہ بھینا تیرے واسطے لیاندا ہے، ایہہ تاں اتنے چ ای خوش ہو جاندیاں نیں، ایہناں نوں لمے چوڑے کوئی خرچیاں دی، کوئی لمے چوڑے جائیداداں دی لوڑ ای کوئی نہیں ہوندی۔ ایہہ تاں اتنا کہن نال ای خوش ہو جاندے نیں۔ ہم سن رہے ہیں جی۔ پریتم کمبوج، بے حد شکریہ۔ جیہڑی بھین ہوندی اے، ایہہ اتنے چ ای خوش ہو جاندی، ایہناں نوں اتنا ای کہہ دئیے نا کہ ایہہ عید تے تیرا اک سوٹ میں لے کے آ گیا یا ایہہ تیرے واسطے میں تحفہ لے کے آ گیا، ایہہ اتنے چ ای خوش اے۔ اوہ وکھیندیاں پھردیاں ہون گیاں کہ میرے پیکیاں لوں آیا، بھائی آیا سی۔ ایویں ای اوہ بھراواں دی گل لے کے بہہ جان گیاں کہ اج تاں بھائی آیا سی، ایہہ ویکھو میرے کن کی لے کے آیا۔ ایہہ تے اتنے چ ای خوش ہو جاندے نیں، لمے چوڑے ایہناں نوں نہیں ہوندی ضرورت، مطلب کسے وی لمے چوڑے جائیداداں دی ضرورت ای نہیں ہوندی، اتنے چ ای خوش ہو جاندے نیں۔ اگر اتنا دیون جوگے وی بھرا نہ رہ جاون تے اوہناں نوں چاہیدا کہ فیر ڈب کے مر جاون۔ میں بھی اپنے سب بھائیوں سے ہی دماغ رہی ہوں، مجھے بھی عید آنے والی ہے اور میرے بھائی مجھے عید دیں۔ اچھا جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، اسی تیرے بھائی آں، اسی تینوں عید دیواں گے۔ براڈ کے اینڈ ٹھیک نہیں جی۔ برادر کا اینڈ ٹھیک نہیں جی۔ کی آکھدے پئے او تسی پریتم کمبوج، تہاڈی سانوں سمجھ کوئی نہیں آئی۔ بالکل، بالکل، بہنیں اتنے ہی میں خوش ہو جاتی ہیں۔ جی بالکل، آپ صحیح کہہ رہے ہیں۔ بالکل جی، تسی میری گل تصدیق کر رہے او، تہاڈا بے پناہ شکریہ۔ اور میں نہیں سمجھدا کہ بھیناں تے بھراواں دا کوئی اتنا ہونا چاہیدا، نہیں ہونا چاہیدا۔ بھین بھائیاں دا جیہڑا نا اک رشتہ، خوبصورت رشتہ اے، اللہ پاک نے بنایا اے۔ اور بھین دے دل وچ بھرا واسطے بڑیاں محبتاں وی اللہ نے پائیاں نیں۔ پریتم کمبوج، ہم جانے والے نہیں ہیں جی۔ پریتم کمبوج، تہاڈا بے پناہ شکریہ۔ تو کوئی گل دی وی سمجھ لو تے گل دے نال کوئی گل وی رلائی کرو۔ بھائی جان، پاکستان میں جو لوگ ہیں نا، وہ بہنوں کا حق کھا جاتے ہیں، وراثت سے نہیں دیتے۔ شوکت بھٹی صاحب، میں اس گل تے گل کر رہیا کہ ایہہ بالکل جی جہالت اے نا، بھین دا حق کھا جانا، ایہہ جہالت ای اے۔ بھین زیادہ حق منگدی نہیں، بھین تاں آکھدی اے کہ میرا کفن بچ جاوے، میری جیہڑی جنازہ اے، میں جدوں مراں گی تے کفن پیکیاں دی طرفوں آوے۔ اس کفن دی وجہ توں سارا کجھ چھڈ دیندی، لیکن بعد دے وچ بچدا اوہنوں ایہہ کفن وی نہیں۔ ایہہ گل وی میری یاد رکھ لینا، انج نہیں ہونا چاہیدا۔ رات والی براڈ کی بات کی ہے پریتم نے۔ اچھا جناب، فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تے بہرحال اللہ کریم تہانوں سلامت رکھے اور میں تہانوں ایہہ صلاح دے رہیا، مت دے رہیا۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں جی، بالکل بھی ٹھیک نہیں ہے جو کھا جاتے ہیں نا جی، آخر میں حساب دینا پڑے گا۔ بالکل جی، اونج آکھدا بندہ ہوسی، نہیں نہیں، دھی دے گھروں پانی نہیں پینا، پانی تاں حرام ہوندا، دھی دے گھروں پانی پی لیا تاں اونج بھاویں 2 کلے بھوئیں کھڑکا گیا ہووے۔ واہ جی واہ، دھی دے گھروں پانی نہیں پینا، حرام ہوندا، دھی دے گھروں کھانا نہیں چاہیدا، ایہہ مناسب نہیں اے۔ بھین دے گھروں اسی کیوں کھائیے؟ بھین نوں اسی دینا ہوندا، کھانا کیوں ہوندا؟ ایہہ مناسب۔ توں اونج بھاویں 2 کلے بھوئیں کھا گیا ہووے۔ لو جی، نویں گل سن لو۔ بہرحال، اس طریقے نہیں ہونا چاہیدا۔ ایہہ جیہڑا معاشرے دا وگاڑ اے، کیوں پیدا ہویا؟ بالکل جی، صحیح اے جی۔ بالکل صحیح، تسی پریتم کمبوج میری گل نال اتفاق کر رہے او۔ بھین دے گھروں کھانا نہیں اے، اونج بھاویں 2-4 ایکڑ بھوئیں دی کھڑکا گیا ہووے، کھانا بس بھین دے گھروں نہیں۔ اچھا، اس واسطے جناب، اس واسطے میں تہانوں ایہہ صلاح دے رہیا، جتنے کہ میرے بھائی او، آپدیاں بھیناں ناراض وی ہوون، ہو جاندیاں نیں، ایہہ منی وی جبدے جاندیاں نیں۔ بالکل درست کہا آپ نے یہ بات۔ بیٹی بہن کو بھی سوچنی چاہیے کہ وہ بھی اپنا حق لیں۔ جی، اوہ حق نہیں لے رہی ہوندی، اس واسطے حق نہیں لے رہی ہوندی کہ اوہ آہندی کہ میرے پیکیاں دی طرفوں مینوں کفن مل جاوے نا اینڈ which, تے اوہ اپنے کفن نوں تاں حق سمجھدی۔ ساڈے پاسوں تاں، اپنے پاسے تے رواج اے نا کہ جدوں دھی بھین مردی اے تے اوہنوں کفن پیکیاں دی طرفوں آوندا اے، اس پیکیاں دے ہک کفن دے بدلے سارا کجھ لٹا دیندی، زمیناں بھراواں دے نام ویلے نال کروا دینیاں، بھراواں دے بارے کافی کجھ سوچنا اور اپنے بارے نہ سوچنا، اپنے بچیاں دے بارے نہ سوچنا، سارا کجھ لٹا اس کفن دے مگر، لیکن بچدا اینڈ چ اوہ کفن وی نہیں۔ ایہہ ساڈے نال واقعات ساڈے سامنے آئے نیں اور ساڈے نال جدوں ہوئے نیں، سانوں پتہ چلیا۔ ساڈے کول زمین جیہڑی ہے سی، اوہدے وچ جیہڑی ساڈی بھین دا حصہ آندا سی، جدوں سانوں ایہہ ساڈی تقسیم ہون لگی اے زمین دی، اسی پہلے ای اوہدے نام کروا دتا سی تے اوہدے نال ایہہ وی گل کیتی کہ ایہہ میری بھین تہاڈی زمین اے، ایہنوں کھاؤ، گڈو، بیجو نہ کرو، ایہہ تہاڈا حق اے، تہانوں مل چکا اے۔ اگر تسی ویچنا چاہو تے فیر اسی ایہدے پہلے مطلب حقدار آں۔ جی صحیح کہا، بالکل جی صحیح، تسی میری گل نال تصدیق کر رہے ہو۔ بہرحال صبح صبح دا وقت ہے، میں ایویں بس لے کے اوہ جی گلاں بہہ گیا۔ تہانوں شاید ایہہ گلاں اچھیاں نہ لگ رہیاں ہون، اچھیاں لگ وی رہیاں نیں تاں فیر وی۔ ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تے میرے اپنے اندر سی۔ اور مینوں صبح صبح نا اوہ جیہڑی مینوں وائس سینڈ کیتی سی دوسرے نے، پریتم کمبوج نے، شلوک بابا فرید دے وچ بڑیاں مت دیاں گلاں ہن، بڑیاں عقل دیاں گلاں ہن۔ اوتھوں میں آکھیا بھئی میں وی تہانوں اک مت دی گل دسدا چلاں، چلو ایہہ ساڈی تاریخ دا حصہ بن جان گے ایہہ گلاں۔ ایہہ حصہ بننیاں نیں ایہہ گلاں جیہڑیاں ساڈے منہ چوں نکلدیاں نیں، اسی ادا کرنے آں، ایہناں دا حساب کتاب وی ہونا ہے۔ بالکل اچھا ٹاپک اٹھایا ہے بھائی آپ نے، ہمیں آپ کی باتیں بہت اچھی لگ رہی ہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بالکل جی، ایہہ ٹاپک جیہڑا ہے، ایہہ حقیقت تے مبنی، دنیا دا کوئی وی حقیقت تے مبنی ٹاپک تہاڈے سامنے آئے گا نا، تہانوں یقیناً اچھا لگے گا۔ آج کا ٹاپک کمال ہے، ایہہ تہانوں یقیناً ہی اچھا لگے گا۔ حق، جدوں تسی کسے دا حق نہیں نا کھاؤ گے، بدہضمی نال کدی وی موت نہیں ہوئے گی۔ جیہڑے لوک بھکھے مردے نیں نا، جیہڑے بھکھے مردے نیں تے اک بدہضمی نال وی مردا ہے، کیونکہ اوہ اوہدا حق کھا کے بیٹھا ہے۔ ونڈ کے کھا لینا کتنی چنگی گل ہے۔ بھائی جان، آپ بالکل ٹھیک بتا رہے ہیں۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی میری گل دے نال تصدیق کر رہے ہو، میری گل دے اُتے تسی ایگری کر رہے ہو۔ اس طریقے نہیں ہونا چاہیدا۔ ایہہ ساڈے معاشرے دا ایسا وگاڑ ہے، جیہڑی ساڈی گفتگو ہے، جیہڑی منہ چوں نکلی ہوئی گلاں نیں یا ساڈے خیالات تکر، ایہہ جناب ساڈے کردار بننے نیں۔ خیال جیہڑا ہوندا ہے، اوہ گلاں بندا ہے تے گلاں جیہڑیاں ہوندیاں نیں، اوہ کردار بندا ہے۔ اور اسی چاہنے ہاں کہ ساڈا کردار، میری وائف نے بھی 10 کلے اپنے بھائیوں کے نام کی ہے جی۔ اچھا جی، اوہنے کیوں کیتی ہے جی؟ چلو بھئی، بھائیاں دا اوہ ہولی دیوالی تے چلو پیار ملدا رہوے، ہور کوئی وی گل نہیں۔ ہور ساریاں دے بچے نیں، ساریاں نوں، ایہہ پریتم کمبوج صاحب، ساریاں نوں بچے اپنے اپنے عزیز نیں۔ بالکل درست کہا آپ نے۔ صرف اور صرف اوہنے ایہہ 10 کلے جیہڑی زمین اوہناں دے نام کیتی ہے، اوہ صرف اسے واسطے ہی کیتی ہے کہ سانوں ہولی دیوالی تے ساڈے خوشی دے تہوار تے، بیساکھی تے چلو کوئی اسی راکھی بنھن جوگیاں رہ جائیے۔ اس واسطے اوہناں نے کیتی ہونی۔ تے اس واسطے ہی ہوندا ہے کہ ساڈے وی جیہڑے معاشرہ ہے، ساڈا معاشرہ اسے طریقے ہی ہے۔ لیکن بھیناں تاں اپنا، ایہہ بھیناں آکھدیاں نیں کہ لے لو، اگوں بھراواں دا وی تاں حق ہے نا۔ نا بھینا، توں کہہ دتا تیری طرفوں سانوں آ گیا، ایہہ تیرا حق ہے، ایہہ تیرا معاملہ ہے، ایہہ توں اپنے کول رکھ۔ میرے دادا ابو کے پاس 1.5 کلہ زمین تھی۔ میرے دادا ابو نے اپنے پوتے ہوتے ہی بانٹ دیا۔ میری دادی امی میرے ابو پیدا ہوئے تھے، 7 سال کے بعد میری دادی امی فوت ہو گئی تھی۔ میرے دادا ابو نے دوسری شادی کر لی۔ اچھا جی، پریتم کمبوج، ہمارے انڈیا میں سسٹر نہیں لیتی۔ جی، پاکستان وچ وی نہیں سسٹراں لیندیاں، ایہہ گل ٹھیک ہے، نہیں لیندیاں۔ تے صرف اور صرف گل انج ہے کہ اتنا تاں بھراواں دا وی حق بندا نا آکھنا۔ حق تاں اک بھین دا ہے، بھین دا حق ہے۔ بھین کتھوں آندی؟ بھین وی تاں اوہ جتھوں بیٹا پیدا ہوندا، جس طریقے قانون ہے بیٹا پیدا ہون دا، اوہ قانون تے بھیناں پیدا ہون دا وی ہے۔ لیندے پاکستان وچ وی نہیں نیں، لیکن جیہڑا اپنے کول بھین کول ہے، اوہدے کھوہن دا وی تاں حق کوئی حاصل نہیں نا۔ اگر بھیناں دے دیندیاں نیں تے اوہناں دے کول جیہڑا بقایا، اوہ کھوہن دا وی تاں حق حاصل نہیں نا۔ ان میں سے تین بیٹیاں اور ایک بیٹا پیدا ہوا۔ میرے ابو کی شادی کے بعد میرے دادا دنیا سے چلے گئے۔ میری دادی نے نہ وہ زمین اپنے بچوں کو دی، نہ میرے ابو کو دی۔ اچھا جی، محترمہ صغریٰ بتول صاحبہ۔ اچھا جی، پریتم کمبوج، تسی صحیح گل کردے پئے، تہاڈے پاسے نہیں لیندے، ایہہ ساڈے پاسے وی نہیں لیندیاں، لیکن ایہناں دا حق تے ہے نا، بھرا نوں اک واری تاں آکھنا چاہیدا نا، میری بھین، ایہہ تیرا حق ہے، توں اپنے کول رکھ، ایہہ ساڈا حق نہیں ہے۔ ساڈا کم ہے تینوں کچھ نہ کچھ دینا، تیرے کول کچھ لینا نہیں تیرے کولوں کچھ۔ بہرحال، اتنا کہن جوگے وی نہیں رہندے، آہندے نیں کوئی گل نہیں۔ اک مینوں بڑی گل یاد آ رہی، میں گل شامل کردا چلاں، گل نوں غور نال سننا، کچھ نہ کچھ سبق مل جائے گا۔ اک ابے دے نا ست پتر نیں، حقدار سبھی برو ہوتے ہیں جی۔ جی، حقدار بھین بھرا سارے نہیں ہوندے۔ شوکت بھٹی، بھائی جان، بہن کا حق ہوتا ہے، اگر وہ اپنی مرضی سے نہ لے تو اس کی مرضی ہے، نہیں تو حق اس کا بنتا ہے وراثت سے۔ بالکل شوکت بھٹی صاحب، بالکل اوہدا حق بندا ہے جی۔ اگر اوہ اپنی مرضی نال نہ لوے تو اک علیحدہ گل ہے، لیکن بھین دا حق تے ہے نا، حق تے بندا ہے بھیناں دا۔ میں گل بات اک تہانوں سنانا چاہ رہیا، گل سن کے تے غور ضرور کرنا۔ اوہدے ست بیٹے نیں بندے دے، اوہنے زمیناں ونڈ کے بیٹیاں دے نام کر دتیاں۔ جیہڑی بیٹی ہے اوہدی، اوہنوں ویاہ دتا۔ جدوں عین آخری وقت آیا نا، یس، سبھی ہوتے ہیں جی، پریتم کمبوج، بالکل۔ جدوں آخری وقت اوہدا آ گیا اور اک بندے نے آ کے اوہدا جنازہ روک لیا۔ اوہ آکھدا کہ میں تہاڈے والد کولوں کوئی 25، 30 لکھ روپیہ لینا، نہیں دیو گے تے میں تہاڈے والد، میں تے لون توں بغیر جنازہ اگے نہیں جان دینا۔ اوہ جناب نا، اوہناں سارے اک دوسرے دے منہ ولے ویکھیا، اوہناں آکھیا، 25، 30 لکھ روپیہ اسی کتھوں دیواں گے؟ زمیناں حالانکہ اوہناں نے لے لئیاں سی ونڈ کے۔ ایہہ خبر بیٹی تیکر پہنچی کہ تیرے ابے دا جنازہ روک لیا گیا۔ فیر بیٹی نے اپنے زیور ویچے، سارا کجھ ویچیا تے لے کے اوتھے، ایہہ مطلب زیور چکیا، سارا کجھ چکیا تے آ گئی تے اوہنوں آ کے آکھدی کہ ایہہ پھڑ آپدے پیسے تے میرے ابے دا جنازہ جاون دے۔ اس ٹائم اس بندے نے آکھیا بھئی میں پتر لینے نہیں آن پیسے، میں پیسے دراصل دینے آن تے میں اصل حقدار دی تلاش وچ آسوں بھئی اصل حقدار ہے کون، اصل ابے دا وارث کون ہے۔ اس واسطے اینڈ تے وی جا کے نا ماں باپ دا اگر کوئی خیال رکھدیاں نیں تاں دھیاں ہی رکھ سکدیاں نیں، بیٹے تاں اپنی وراثت لے کے سائیڈاں تے ہو ہی جاندے نیں۔ بہرحال میں اک مرد ہاں، میں اک مرد ہاں اور میں مرداں دے خلاف ایہہ گل نہیں کر رہیا، میں حق تے سچ دی گل کر رہیا۔ حق دی سچ دی جیہڑی گل ہے نا، اوہ ایہہ ہی ہے کہ اک نیک تے سگھڑ سیانی دھی جیہڑی ہے نا، اوہ ہی اپنی ماں نوں سنبھال سکدی ہے۔ نیک تے سگھڑ سیانی دھی، ایہہ میں گل کر رہیا۔ اس واسطے جیہڑے حقدار دا حق ہے، اوہدے تیکر پہنچ جانا، میں سمجھاں گا کہ انسان آخرکار موت نے آنا، موت کسے دی سکی نہیں ہے۔ جدوں ایہنے آ جانا ہے، اٹل فیصلہ ہو جانا ہے کہ موت آ گئی۔ اک گل ہور وی میں تہاڈے نال کردا چلاں، اس گل اتے وی تسی ضرور غور کر لینا۔ جیہڑے اللہ دے معاملات نیں، اوہ اللہ معاف فرما چھڈدا ہے، کیونکہ اوہ غفور الرحیم ہے۔ لیکن جیہڑے انساناں دے نال کیتے گئے معاملات نیں نا، ایہہ اللہ نے معاف نہیں کرنے۔ ایہہ بندے نیں، اوہ ہی بندہ ہی معاف کر سکدا جیہدے نال تسی ایہہ معاملات کیتے ہونے نیں۔ انج ہوا گھلی اے بے اعتباری دی، اپنے خون دا وی کوئی اعتبار نہیں۔ انج ہوا گھلی اے بے اعتباری دی، اپنے خون دا وی کوئی اعتبار نہیں۔ کی کرنا اے گورے چٹے چہرے نوں، دل دا شیشہ جے کالا ہو جاوے تے، دل دا شیشہ جے کالا ہو جاوے تے۔ اور فرق ایہو ہے پوجدا ہے اوہ سورج نوں، فرق ایہو ہے پوجدا ہے اوہ سورج نوں، میرا ہے ایمان محبت مٹی دی، میرا ہے ایمان محبت مٹی دی۔ اور میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں تھوڑا ہے پر رزق حلال تے ہے، بھاویں تھوڑا ہے پر رزق حلال تے ہے۔ رزق حلال جناب اپنے بچیاں نوں کھوا کے ویکھنا، اینڈ which تسی ویکھو گے جدوں آخری وقت آئے گا، اودوں تسی ویکھو گے تہاڈے بچے تہاڈے فرمانبردار نہ ہوون۔ اگر میں زندہ ہوواں تے میرے نال گل کر لینا، اگر میں مر گیا ہوواں تے میری قبر نوں آ کے لتر مار لینا۔ جناب، رزق حلال جیہڑا ہے، ایہہ تہاڈے بچیاں نوں فرمانبردار بناون دا پہلی دوائی ہے جناب۔ بہت خوب۔ واہ بھائی واہ، کمال، بہت اچھے، بہت خوب۔ کیا محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ۔ چوہدری سلمان، تہاڈا بے پناہ شکریہ۔ اور رستہ روک لیا میرا خود غرضی نے، رستہ روک لیا میرا خود غرضی نے، میں نفرت نوں کھوہ وچ سٹن چلیا ساں، میں نفرت نوں کھوہ وچ سٹن چلیا ساں۔ اور نفرتاں نوں کھوہ وچ سٹ دیو، اور ایسے کھوہ وچ سٹو جتھوں دوبارہ سر نہ چاون، کیونکہ نفرتاں نے سارے رشتے خراب کر لئے نیں، ساڈے خون سفید ہو گئے نیں۔ رنگ خون دا چٹا ہی رہیا ہے، رتا ہی رہیا ہے، لیکن تاثیر ایہدی چلی گئی۔ سانوں آکھدے نیں خون سفید ہو گیا ساڈا، اور ساڈے وچوں احساس چلے گئے نیں اک دوسرے واسطے۔ احساس پیدا نہیں کرو گے تے کیہڑے پاسے جاواں گے؟ آخرکار مرن توں بعد مٹی دی مٹھ اگر دینی ہے کسے نے، تے اوہ کسے بھائی نے دینی ہے، کسے اپنے نے دینی ہے۔ اور جیہڑیاں رشتیاں کولوں تہانوں لگے کہ ایہناں رشتیاں نوں مرن توں بعد ایہناں رشتیاں دے جنازیاں نوں کندھے دینے پوندے نیں، تے اوہناں نال کدی وی خراب نہیں کرنی چاہیدی۔ جنہاں دے تسی فوتگیاں توں نہیں رہ سکدے، اوہناں دے نال کدی وی خراب نہ کرو۔ آج ہینڈسم ادھر ہیں؟ حافظ ناصر ادھر ہی ہن، پتہ نہیں کیہڑے پاسے چلے گئے۔ پریتم کمبوج بہت بہت ڈونگھی سٹ ماری ہے جی، بہت ڈونگھی جی۔ بالکل جی، میں تے گل ہی کیتی ہے، جیہڑے رشتیاں کولوں تہاڈا گزارا نہ ہو سکدا ہووے بھئی انہاں دے کندھیاں دتیاں بغیر نہیں رہ سکنا اساں۔ مطلب پریتم کمبوج، تسی تے تہاڈے پاسے تاں پھوکدے نیں، مطلب تہاڈے پاسے تاں جلا دیندے نیں، اور جدوں تسی ویکھو کہ تہاڈی جیہڑی آرتھی نوں کوئی کندھا دیون والا، مطلب اوہدے توں بغیر نہیں سر سکدا، اوہدی آرتھی نوں کندھا دیواں گے تے ساڈا سرنا ہے، اوہدے نال فیر لڑن دا وی حق نہیں بندا۔ اوہ وادھا وی کر لوے تے فیر برداشت کر گیا کرو، ایہہ سمجھ کے کہ انہاں نوں مرن توں بعد آرتھیاں نوں کندھے دینے پونے نیں۔ میرا ایہدے نال گزارا۔ اچھا، میرے آ گھڑیے جے اک تاں ایہہ کی ویکھ رہیاں، میرے ہی ہتھاں وچ میرا گلما اے۔ اوکڑ ایہہ جیہی اکھ تاں ایہہ کی ویکھ رہیاں، اور میرے سائیں باہوں پکڑ لیا نہیں تے پکی گل اے میں کراہے پے جاندا، پکی گل اے میں کراہے پے جاندا۔ صحیح گل اے جی۔ پریتم کمبوج، تہاڈے پاسے دا مینوں رواج دا نہیں پتہ، شادیاں دے رواجاں دا مینوں پتہ اے، فوتگی دے رواج دا نہیں پتہ کہ تہاڈے فوتگی تے ورتن کیویں ہوندا اے، اک دوسرے دے نال تسی لین دین کی کردے ہو۔ لیکن مینوں اپنیاں فوتگیاں اتھے جیہڑیاں ہوئیاں، انہاں دے بارے پتہ اے۔ اک بندہ مر گیا نا، جدوں بیٹا مر گیا، باپ مر گیا تے بیٹے دی اکھاں دے وچ لالی اے اور بیٹا رو رہیا اے، تے روندیاں پیاں آکھدا نا جدوں جنازے دے ٹائم کہ جناب کھانے کھاون توں بغیر کوئی نہ جاوے، ادوں یقین جانو اوہ جیہڑے کھڑے ہوندے نیں نا بندے، جیہڑے اس گھر چوں کھانا کھا کے جاندے نیں، میں سمجھنا انہاں دا ضمیر مر چکا ہوندا، بندہ مرن والا نہیں مر چکا ہوندا۔ سانوں چاہیدا سی کہ اوہدے نال اسی ساتھ دیندے، اوہدی اکھاں دے ہنجو صاف کردے، لیکن اسی اوہ کھانے دی طرف توجہ ہو گئی۔ ایہہ وی سسٹم ختم ہونا چاہیدا۔ ہمارے کمنٹ شو نہیں ہو رہے جی۔ تہاڈے کمنٹ شو ہو رہے نیں مینوں جی، ایہہ پہنچیا میرے کول۔ محترمہ صغریٰ بتول صاحبہ نے آکھیا سی، واہ بھائی واہ، کیا خوب ہے، اتھوں جیو جیو۔ جی، تہاڈے کمنٹ مینوں شو ہو رہے نیں۔ بالکل درست کہا آپ نے، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ اچھا جناب، اوہ جناب، ایہہ ساڈے وچ سسٹم ختم ہونا چاہیدا۔ ایہہ سسٹماں نے سانوں مزید ذلیل کر دتا۔ فون تو دس دیں گے جی۔ بھوگ تے دیس، کی آکھدے پئے نیں مینوں؟ پریتم کمبوج نے اردو چ کر کے دسیا اے، فیاض عطاری صاحب، ایہہ اردو چ دسیا اے مینوں، کی آکھدے پئے نیں پریتم کمبوج؟ دس دے دنگ جی۔ اچھا، اچھا، میں تہانوں آہ گل بات ایہہ کرنا چاہ رہیا سوں کہ جناب بھوگ، ایہہ جیہڑے ساڈے رواج بنے ہوئے نیں، ایہہ رواج نہیں ہونے چاہیدے۔ اک بندے دی فوتگی ہو گئی نا، تے چاہیدا تے ایہہ آ کہ ساڈے اتھے کوئی اس طریقے دا، میرا یوٹیوب چینل ہو گیا نا اگر مونیٹائز، تے مینوں اس توں ارننگ ہون لگ پئی۔ میں غریب جیہا بندہ، ایڈا ساہوکار نہیں ہاں، تے میں سوچ رہیا واں کہ میں کوئی اس طریقے دا بندوبست کراں کہ مرن والے دے گھر دے وچ اوہنوں خود نوں کوئی کم نہ کرنا پوے، اوہنوں ٹینٹ وی ساڈی طرفوں مل جاوے اور پلیٹاں وی مل جاون، کھانے دا وی بندوبست ہووے، کفن تیکر ہووے، تاکہ جیہڑا بندے دا کوئی مر گیا اے، اوہ بندہ اوہنوں ہور پریشانی دا سامنا نہ ہووے۔ اساں وی آخرکار مرنا اے، ساڈے نال وی معاملات ہو سکدے نیں۔ اگر تسی اس طریقے دا کوئی وی کم کردے ہو تے تسی ایہہ سوچ کے نہ کرو کہ لوکاں واسطے کرے، سوچ کے کرو کہ اسی اپنے واسطے ہی کر رہے ہاں۔ اور تسی کسے دے جنازے نوں کندھا دے رہے ہو تے ایہہ نہ سوچو کہ اسی کسے دے جنازے نوں کندھا دے رہے ہاں، اسی اپنے جنازے نوں کندھا دے رہے ہاں۔ کل نوں ساڈے نوں وی کوئی آکھ دیوے گا۔ فیاض عطاری صاحب آکھدے پئے، ان شاء اللہ تعالیٰ، آمین۔ چینل مونیٹائز ہو گیا تے میں کوئی اس طریقے دا کم کرنا وے۔ بعض سفید پوش لوگ ایسے نیں کہ جنہاں کول کفن دا وی نہیں معاملہ ہوندا۔ ساڈے پنڈ وچ وی کئی دفعہ اعلان ہویا کہ فلاں بندے نوں فوت ہو گیا تے اوہنوں کفن دی ضرورت ہے تے پیسے دیو۔ اس واسطے ادوں اتنا دلی دکھ ہویا کہ ایہہ ہن اعلان نہیں ہونا چاہیدا۔ ہن ایہدے مرن توں بعد ایہدی عزت دی دھجیاں اڈائیاں جا رہیاں نیں۔ اس طریقے نہیں ہونا چاہیدا۔ اس طریقے دا اسی کوئی سسٹم بنانا چاہ رہے ہاں اور تہاڈے تعاون نال ہی ہونا ہے۔ جو آلائے دس ہیں وہ نہیں کہتے، بالکل ہیلپ کرتے ہیں، یہاں میں نے دیکھے ہیں۔ جو اللہ والے۔ اچھا، کی آکھدے پئے چوہدری سلیمان؟ بہت جلد وہ دن آنے والا ہے جب ہمارے دونوں چینلز کامیاب ہوں گے، ان شاء اللہ تعالیٰ۔ جدوں دوویں چینل کامیاب ہو گئے، میں اک منت، اک سکھنا سکھی ہوئی ہے، سکھنا پنجابی دا الفاظ ہے، سکھنا سکھی ہوئی ہے کہ میں اس طریقے دا اک ماحول کریئیٹ کرنا ہے۔ چلو، زیادہ علاقے واسطے نہ کر سکیا تے اک علاقے واسطے تے میں ضرور کراں گا کہ اس طریقے دا ماحول ہووے کہ مرن والے جیہڑے بعد دے ہن لوگ۔ میں اک گیا واں، مینوں کہہ رہے سی روٹی کھا۔ یقین کر، میں روٹی دی طرف جدوں مینوں کہہ رہے سی نا تے روٹی دی طرف توجہ کردا سی تے مینوں انج لگدا سی جیویں خون دی پلیٹ بھری پئی۔ اس بندے نوں، اوندا والد فوت ہو چکا ہے، اوہنوں بہت زیادہ پریشانی ہے اور نال اوہنوں روٹی پکانی پے رہی۔ انج نہیں، پہلے انج ہوندا سی، کال پربھات دیں گے۔ اچھا، بالکل جی، تسی کال تے مینوں گل کرو گے، آکھدے پئے نیں پریتم کمبوج۔ اچھا جناب، اوہ نا اس طریقے نہیں ہونا چاہیدا۔ اک بھائی دا اگر کوئی ہو گیا تاں دوسرے بھائی نوں چاہیدا اوہدے نال تعاون کرے۔ کل نوں ساڈے نال وی تے سارے معاملے آئے نیں، کوئی اک بندے نے اسی کوئی اوتھوں لے کے تے نہیں نا، بیمہ پالیسی تے نہیں نا کروا کے آئے اساں وی، ساڈے نال وی معاملے ہونے نیں۔ باقی حق دی گل اگر کیتی جاوے تے حق تے ایہہ بندا ہے کہ اگر کسے دے نال دکھ تکلیف بن جاندا ہے تے پہلے دی طرح جیویں پہلے لوگ کردے ہوندے آ، اوہنوں پتہ وی نہ چلے، اوہ اپنے معاملات سنبھالے اور باقی معاملات باقی لوگ سنبھالن۔ حافظ بھائی میری وجہ سے نہیں آ رہا تو پھر میں چلی جاتی ہوں، شاید حافظ بھائی آ جائے۔ نہیں محترمہ صغریٰ بتول صاحبہ، ایہہ ایہدا حل نہیں ہے۔ حافظ آیا وے، انہاں نے پہلا ہی کمنٹ آ کے کیتا ہے۔ اور محترمہ صغریٰ بتول صاحبہ میری پیاری بہن، اوہ تہاڈے نال ناراض وی بالکل نہیں نیں۔ اور ویسے تہانوں کوئی کم ہووے تاں تہانوں اجازت ہے، لیکن اس گل سوچ کے نہیں جانا کہ حافظ بھائی تہاڈی وجہ توں نہیں آ رہے۔ نہیں، اوہ کم کر رہے نیں رائل آرٹچ، تے اوہ ضرور ایتھے نیں۔ بھائی صغریٰ، حافظ بھائی آپ سے ناراض نہیں ہیں، وہ آئے تھے، اوہ آئے، اوہ کم کر رہے نیں۔ اور میں ایہہ نہیں سمجھدا کہ براڈ تے آنا کوئی ضروری ہے، تہاڈے کم ضروری نیں۔ تے براڈ ایہہ فیر میرا وی ایہہ کم ہی ہے۔ نہیں، براڈ تے میں آؤنا، تہاڈے نال گل بات ہوندی ہے تے میرا دن تاں اچھا بن جاندا وے، لیکن کم وی ایہہ تے میں تہاڈے آون دی مہربانی ہے۔ چوہدری سلیمان، آپی جی نام تو میں نے رکھا تھا۔ اچھا، چاہت فتح علی خان ناراض ہے۔ اچھا، نہیں، مجھے کام کوئی نہیں ہے، بچے سکول چلے گئے۔ اچھا، نام میں چور لبھ گیا، چوہدری سلیمان نے نام۔ ایہہ راتی تسی نہیں آئے براڈ تے، راتی بڑے شور شرابے آن براڈ تے اس نام دی وجہ توں۔ اور نام تساں رکھیا اپنا، چوہدری سلیمان نے رکھیا کہ چاہت فتح علی خان، تے باجی صغریٰ بتول نے صرف اتنا آکھیا کہ اوندا جیہڑا ہے نا اپنا چاہت فتح علی خان دا منہ گھسون طرح ہے تے سر دا ہتھوڑے طرح، انہاں نے صرف اتنا آکھیا اور نام چوہدری سلیمان نے رکھیا۔ بالکل، بالکل۔ اوہ ایندی وجہ توں ناراض کوئی نہیں نیں۔ اوہ براڈ تے ہی آ جاسن، اوہ کم کر رہے ہونے نیں، اوہ مطلب ناراض ہون والا بندہ نہیں ہے تے اوہ کم کر رہیا ہے۔ آ جاؤ جی ایتھے، آ جاؤ، آ جاؤ، چلنے آں۔ اچھا، سلطان راہی جی آ گیا جی، سلطان راہی آ گیا تے چھا گیا۔ اک نکا جیہا میں کلام وی پیش کرنا ہے، اس توں بعد اج سانوں اک کم وی ہے، اسی کم کرنا چاہ رہے ہاں۔ ایہہ جی، غربت پتہ کینوں آکھدے نیں؟ غربت اینوں آکھدے نیں جدوں تہانوں اپنے چھڈ کے چلے جاون۔ باقی روزی روٹی گھٹ یا ودھ، ایہہ غربت نہیں ہوندی۔ کیوں جی سلطان راہی، میں ٹھیک گل کردا پیا؟ تو کوئی تے گل میرے نال کرو نا۔ غربت اس گل دا نام نہیں ہے کہ روزی روٹی گھٹ ہے، غربت اس گل دا نام ہے کہ اپنے کتنے نیں، پرائے کتنے نیں۔ جیندے اپنے زیادہ نیں، اوہ غریب کوئی نہیں جے۔ کیوں جی؟ حافظ بھائی تو براڈ کے ہینڈسم بندے ہیں۔ بالکل جی۔ انہاں نے کہندے، پریتم کمبوج آکھدے پئے نیں، رات والی براڈ، رات والی براڈ دیکھیں چوہدری سلیمان جی۔ رات والی براڈ ویکھو، اسی رات دی براڈ جیہڑی ہے، اوہ پریتم کمبوج دے نام وی ہے اور اوتھے گل بات فیر ایہہ وی چلدی رہی۔ اچھا جی، لو جی سلیمان بھائی، یہ تو وہی حال کہہ رہے کوئی پھر کوئی نہ، سلیمان بھائی نے رکھا اور نام باجی صغریٰ کا لگ گیا۔ اچھا جی، بالکل، بالکل، بالکل۔ نام انہاں نے رکھیا تے چوہدری سلیمان دا سانوں پتہ ہی کوئی نہیں آ۔ اور باجی صغریٰ بتول دے نال اوہ ایویں ناراض، ایہہ گل کنفرم ہو گئی جی، ایندے نال کراں گے گل بات۔ حافظ ناصر ناراض ہون والا ویسے بندہ تے نہیں۔ شوکت بھٹی کتھے چلا گیا؟ شوکت بھٹی میرا خیال ہے چلا گیا۔ جی بالکل، بالکل بھائی، یہ بات حقیقت ہے۔ جس کے پاس رشتے ہیں نا، وہ سب سے بڑا امیر ہے۔ جس کے پاس رشتہ کوئی بھی نہیں، وہ بہت غریب ہے۔ کیوں جی؟ حق دی بات۔ چوہدری سلیمان فیاض بھائی، بالکل، بالکل جی۔ جنہاں، اچھا جناب، بالکل جی، تسی صحیح فرما رہے ہو، اور میں وی ایندے نال گل بات کر رہیا ساں۔ اگر دنیا دا کوئی غریب ترین بندہ ویکھنا ہووے جیندے چار بھرا نہیں، اوہ بالکل غریب ترین ہے اور اوہدے تے ترس کھانا چاہیدا۔ پیسہ وڈی شے نہیں، پیسہ تاں آکھدے نیں نا، کنجراں کول ہی بڑا ہوندا ہے، لیکن عزت نہیں ہوندی۔ عزت دار تے سخی سدان والے کسے ول ادھار نہیں رہن دیندے۔ ایویں تے ہے نا جی؟ حافظ نے میرے نام، ہاں جی، ہاں جی، ہاں جی جی، علاؤالدین رکھا تھا۔ چوہدری سلمان دا نام انہاں نے رکھیا علاؤالدین خلجی۔ علاؤالدین خلجی انہاں نے نام رکھیا تے چوہدری سلمان انہاں دا نام چاہت فتح علی خان رکھیا۔ بالکل، بالکل، بالکل۔ تہاڈی جناب جیہڑے سڈیاں دی لڑائی ہوندی نا، اوہدے وچ وچارے مینڈک رگڑے جاندے نیں کہ نہیں؟ ہاں جی، لڑائی سڈیاں دی ہو رہی ہوندی ہے تے گوڈیاں ہیٹھ مینڈک آ جاندے نیں۔ لڑائی سلیمان چوہدری دی تے اوہ آپس وچ نام رکھدے رہے، وچ ساڈا رگڑا ایویں لگ گیا سانوں۔ اچھا، اوہ آکھدا ہے، باجی صغریٰ نے چنگی سٹ کیتی مینوں۔ حالانکہ باجی صغریٰ دا تاں قصور ہی کوئی نہیں۔ اے چوہدری سلمان جی، رات نوں آؤ تے اس گل نوں کنفرم کرو۔ ہن حافظ اگر آ گیا تے کنفرم ہو جائے گی، اگر حافظ نہ آیا تے فیر رات نوں آؤ، انہاں دا جیہڑا ایہہ شبہ ہے، شک ہے، یا انہاں دے جیہڑے معاملات، ایہنوں انہاں دے دماغ وچوں ڈیلیٹ کرو۔ جنہاں عاشقاں رکھیا دلیں روزہ، انہاں بندیاں نان کی کھان کرنا۔ باجی صغریٰ بیچاری رات سے پریشان ہے۔ بالکل جی، اوکے مرشد، اوکے، اوکے ہو گیا جی، اوکے ہو گیا۔ او جی رات دے پریشان۔ عباس بھٹی آ گئے نیں۔ السلام علیکم انکل بھائی، تو 9 بجے مبارک۔ سلمان بھائی، کیا حال چال ہے؟ بالکل جی، آ گئے۔ عباس بھٹی صاحب اس گل دے گواہ نیں بھئی نام رکھیا چوہدری سلمان نے۔ آپی جی، آپ پریشان نہ ہوں، ساتھ ساتھ پریتم بھی پریشان ہے۔ او پریتم کیوں پریشان ہے؟ پریتم دی پریشانی کیوں بندی ہے جناب؟ جنہاں عاشقاں رکھیا دلیں روزہ، انہاں بندیاں نان کی کھان کرنا۔ جنہاں جیندیاں موت قبول کیتی، اوتھے موت نے دسو کی آن کرنا۔ صحیح بات۔ اوتھے موت نے دسو کی آن کرنا۔ کیتا دل پلیتیوں صاف جنہاں، نتھا تیرتھی کیا اسنان کرنا۔ جنہاں جسم دے فخر نوں دور کیتا، رہیا انہاں نوں ہور کی دان کرنا۔ رہیا انہاں نوں ہور کی دان کرنا۔ ساتھ ساتھ پریتم بھی پریشان ہے۔ پریتم کیوں پریشان ہے؟ پریتم نوں تاں پریشان نہیں ہونا چاہیدا۔ دان کرنا۔ لائی جنہاں نے عشق دے، پریتم نے رات کو کہا تھا نا کہ اگر حافظ بھائی نہ آئے تو میں بھی براڈ پہ نہیں آؤں گا۔ بالکل جی، بالکل، ایویں آکھیا۔ میں بھائی یہی سوچ رہی تھی کہ بھائی میں نے تو کہا بھی نہیں۔ بھائی، میں یہی سوچ رہی تھی کہ بھائی، میں نے تو کہا بھی نہیں بھائی کے بارے میں، انہوں نے کیوں ایسا سوچ لیا؟ ایسے بارے میں ابھی میں نے ان کا نام یہ رکھا۔ اچھا، اچھا، اچھا۔ بالکل، بالکل جی، باجی صغریٰ بتول، پتہ لگ گیا۔ رات نوں ہن چوہدری سلمان نوں ہر حالت وچ براڈ تے آنا پوسی۔ پریتم کمبوج، نہیں، پریشان نہیں۔ پریتم کمبوج آکھدے پئے میں کوئی پریشان نہیں۔ او تسی آکھ رہے نا رات نوں پریتم کمبوج بھئی اگر حافظ براڈ تے نہیں آوندا تے میں وی نہیں آنا۔ کیا بات ہے برو، کیا بات ہے برو جی۔ فیاض عطاری صاحب، میں بھی رات کو بتایا تھا کہ باجی صغریٰ بے قصور ہے۔ بالکل جی، باجی صغریٰ واقعی ہی بے قصور ہے، لیکن سانوں نہیں، سانوں اندازہ نہیں ہویا۔ اوہدے واسطے اسی معذرت خواہ ہاں کہ باجی صغریٰ نوں بڑا دکھ اٹھانا پیا، انہاں دے اُتے خواہ مخواہ ایویں کیویں آہندے لانچھن لگ گیا۔ او انڈیا، ہندی زبان لانچھن آہندے نیں۔ بالکل جی، حافظ صحیح ہے، حافظ صحیح ہے جی، ایسا ہی ہے جی، حافظ ایسا ہی ہے۔ بالکل جی، بالکل۔ جنہاں عاشقاں رکھیا دلیں روزہ جی، سوری آپی جی، سوری۔ چوہدری سلیمان، آ تے کھاتے پاؤ نا ایہہ سارا معاملہ، تے باجی صغریٰ بتول دے دل توں آ باہر۔ چلو کلیئر ہو گیا، شکر ہے بھئی کلیئر ہو گیا، نہیں تاں اوہ آؤندیاں سار ای اوہناں نے ایہو گل کیتی کہ باجی صغریٰ نے صحیح سٹ ماری مینوں۔ ایہہ آ کے حافظ نے ایہو گل کیتی آؤندیاں ای براڈ تے جسے آیا۔ اوہ ہن کیوں ہٹ گیا براڈ توں حافظ ناصر؟ میں اوہدے کولوں پچھاں گا کہ جناب کلیئر ہو گیا کھاتہ، چوہدری سلیمان نال تسی گل بات کرو، باجی صغریٰ دا ایہدے وچ ذری جتنا وی کوئی، باجی صغریٰ کے اوپر الزام لگ گیا۔ بالکل جی، ایہو جیہے الزام نہیں چنگے ہوندے، ایہہ تے الزام ہی ہے۔ ایہہ الزام ہی ہے، بالکل جی، اس طریقے نہیں۔ حافظ ناصر صاحب جیہڑے نیں، ویلا ختم ہو رہیا ہے تے میں چاہنا کہ اک میں آخری کلام شامل کر لواں اور فیر ویلا، ایہہ کلام میں کیوں شامل کرنا؟ ایہہ ایتھے محفوظ ہو رہے نیں۔ کل نوں ساڈے جیہڑے بچے، بال بچے ہون گے نا، دنیا آخرکار اسے طریقے تے نہیں چلنی، آخرکار مکنی ہے۔ اور ساڈے جیہڑے ایہہ لکھے ہوئے، جیہڑی ساڈیاں گلاں باتاں نیں، ایہہ ریکارڈ نیں، ایہہ پئیاں رہنیاں نیں، ایہہ فیر ساڈے بچیاں نے سننیاں نیں۔ نہیں بھائی، آپ سوری نہ کریں، آپ میرے بھائی ہیں، آپ نے کلیئر کر دیا، اس کے لیے شکریہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میں کلیئر کر دتا وے تے کل دی براڈ تے، ایہہ رات دی براڈ تے ایہہ مکمل کلیئر ہو جائے گا۔ ایہہ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، حافظ ناصر صاحب کل کے ناراض ہیں۔ جی بالکل، ناراض تاں نہیں نیں، اوہ آئے نیں، آکھدے پئے نیں کہ ناراض میں نہیں ہاں، لیکن فیر وی کلیئر تاں کرنا نیں بھئی ایہہ نام رکھیا کنے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ رات والی چیز کی کچرا لگ گیا ہے۔ اچھا جی، چوہدری سلمان، حافظ نے میرے نام رکھا، میں ان کا حساب برابر تھا، پھر ناراض کیوں؟ بالکل جی، اوہناں نے نام تہاڈا رکھیا سی، سانوں یاد آ گیا۔ اوہناں نے نام رکھیا سی اپنا علاؤالدین خلجی۔ علاؤالدین خلجی اوہناں نے نام رکھیا تے تساں اوہنوں آکھیا، توں چاہت فتح علی خان، تے باجی صغریٰ نے صرف اتنا آکھیا بھئی چاہت دا نام نہ لوو، چاہت دا جیہڑا منہ ہے اوہ گھسون رنگا تے سر اوہدا ہتھوڑے رنگا۔ ایویں ہی اکھیجا ہے نا جی، بس اتنی گل ہی کیتی۔ باجی صغریٰ تاں حافظ دی فیور وچ آن۔ اچھا، بس حافظ بھائی دھمال ڈال رہے ہیں۔ اچھا، اودوں تے حافظ دی گکی بالکل چڑھی ہوئی، بہرحال منی جاسن۔ سن رہے تو گھبرائے لگ رہے ہیں۔ سلطان راہی تو گھبرائے لگ رہے ہیں، پریشان ہیں، کیا پرابلم ہے تہانوں کچھ؟ نہیں، نہیں، مینوں کوئی پرابلم نہیں ہے جی۔ عباس بھٹی صاحب، اسی کم کرنا ہن، ایہہ میں براڈ ختم کرنی تے اس توں بعد اسی کم شروع کر دینا۔ ساڈے کوئی گھر وچ تھوڑا جیہا کم ہون والا ہے۔ تے رات والی بات کی کچہری لگ گئی ہے، پریتم نے کہا۔ اچھا، پریتم کمبوج آکھدے پئے نیں کہ رات والی گل دی کچہری لگی ہوئی۔ بالکل جی، رات والی گل دی ہی کچہری لگی ہوئی۔ پریتم، تسی وی ایہدے وچ شامل آئے رات والی گل دے۔ چوہدری سلمان، آپی جی رات کو براڈ پہ کر لیں گے بات۔ بالکل جی، رات والی براڈ تے گل ہو جاسی، تسی ضرور آنا ہے، ایہنوں کلیئر کرنی۔ حافظ بھائی سے کہیں کہ گھبرائے نہیں، گھبرائے نہیں بے حسن، مذاق چلتا رہتا ہے۔ اچھا، مذاق ہوندا رہندا ہے۔ پنگا پنگا ہوٹل، اچھا۔ پنگا پنگا، ایہہ پنگا پے گیا جی، بالکل۔ آخری میں کلام پیش کر کے تہاڈے کول اجازت لینا چاہ رہیا۔ سلطان راہی آ گیا تے اصل دے وچ نا ساڈا تھوڑا جیہا کم، اسی اک پل بنانی ہے ایتھے، پل۔ اور اس پل صراط نہیں ہے، نہیں اکھیندا ہوندا، اڈو لے گئے۔ عباس بھٹی، حافظ بھائی کو کہیں کہ گھبرائے نہیں، گھبرا نہ، سلطانے کے ساتھ کھڑے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ گھبرا، کیا بات ہے جناب، سلطان ایہناں دے کول کھلوتا ہے۔ اوہناں کے، انج پریتم دی مچھ اساں ویکھی، پریتم دی مچھ تے تیری مچھ رلدی ملدی پئی ہے۔ ہاں، پریتم نوں میں ویکھیا، اوہدی مچھ تے تیری مچھ جناب نال کچھ رلدی ملدی۔ اچھا جی، چوہدری سلمان، بے حد شکریہ جناب، تسی سارے مسکرا رہے ہو اور اپنیاں گلاں باتاں ہوئیاں نیں، سیریس وی ہوئیاں نیں، طنز و مزاح وی ہو گیا، تے کسے بندے نے نا دل تے نہیں رکھنی۔ لیکن اک گل میں تینوں کردا جاواں، ذاتیات اتے حملہ نہ کرو۔ واہ جی واہ عباس بھائی، اوہ بے شک حافظ ناصر ہووے، بے شک چوہدری سلمان ہووے، وچ دو سڈیاں دی لڑائی ہووے تے وچ وچارے ڈڈو رگڑے جاندے نیں۔ ساڈا وچ کی قصور ہے؟ مصطفیٰ، یہ ہمارا سلطان ہے جی، سلطان راہی ہے، بالکل۔ مصطفیٰ قریشی، یہ ہمارا سلطان راہی۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، بھائی ہی سلطان ہے۔ بھائی سلطان ہے جناب، بالکل۔ مرشد جی میرے چوہدری سلیمان جی، بسم اللہ کراں جی۔ جنہاں عاشقا رکھیا دلیں روزہ، اوہناں بندیاں نان کی کھان کرنا۔ جنہاں جیندیاں موت قبول کیتی، اوتھے موت نے دسو کی آن کرنا۔ کیتا دل پلیتیوں صاف جنہاں، نتھا تیرتھیں کیہا اشنان کرنا۔ جنہاں جسم دے فخر نوں دور کیتا، رہیا اوہناں نوں ہور کی دان کرنا۔ لائی جنہاں نے عشق دے نال الفت، اوہناں جگہاں دا کی مان شان کرنا۔ گھریں اپنے جنہاں نے یار پایا، اوہنے جا کے کی بیابان کرنا۔ لگی جنہاں دی سج سنبھال ہر دم، اکھاں میٹ کے اوہناں نے دھیان کرنا۔ جیہڑے دم دی تسبیح پھیردے نیں، اوہناں ورت کی نان زبان کرنا۔ جنہاں جان لٹا ٹھیک ٹھاک مطلب، اوہناں ہور کی دید فرمان کرنا۔ جنہاں ہتھ دھوتے دین مذہب کولوں، اوہناں فیر کی کفر ایمان کرنا۔ اوہناں فیر کی کفر ایمان کرنا۔ اور اگاں مزید دو چار شعر نیں، میں تہاڈے میسج وی شامل کر لواں جناب، تسی فیر لڑ وی نہ پوو۔ مرشد جی سلیمان چوہدری، دیکھیے نا، ہم نے کسی کا نام نہیں رکھا تو ہم بچے ہوئے ہیں۔ اچھا جی، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں بھئی نہ اسی بولنے آں، نہ اسی کچھ چولنے آں، تے نہ سانوں گھروں کٹیواں۔ جی، سیف بچے ہوئے ہیں، بالکل جی۔ عباس بھٹی آکھدے پئے، انکل بھائی جتنے خوبصورت لگ رہے ہیں، لگتا ہے ساگ ختم ہو گیا ہے، ابھی گوبھی کھانا۔ بابا جی۔ بسم اللہ کراں جی۔ یار، کال کیوں نہیں چا رہے ہیں؟ یار، میں براڈ تے بیٹھا ہویا سی، اس واسطے مڑ میں کال تیری کی چاواں۔ بڑیاں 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 ہستیاں۔ انکل بھائی جتنے خوبصورت لگ رہے ہیں، لگتا ہے ساگ ختم ہو گیا ابھی۔ یوٹیوب تے۔ جی، واہ جی واہ۔ عباس بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ فیاض بھائی، چوہدری سلمان تہانوں مخاطب کر رہے نیں، واہ جی واہ۔ جی کراں سلطان جی، بالکل جی۔ انکل بھائی، ہمارا کمنٹ اوپر چلا گیا۔ تہاڈا کمنٹ اوپر کیوں چلا گیا؟ انکل بھائی جتنے خوبصورت لگ رہے ہیں، لگتا ہے ساگ ختم ہو گیا۔ ابھی گوبھی کھانا شروع کر دیا۔ گوبھی وائٹ ہوتی ہے نا انکل بھائی بھی؟ میں تاں آکھیا گوہا آکھدا پیا۔ اچھا، گوبھی، گوبھی کھادی جناب، گوبھی میں شروع کر دتی۔ بابا جی، کنے بندے بیٹھے؟ چوہدری سلمان، چوہدری سلمان غلام نام ہے فیاض بھائی۔ اچھا، بالکل جی، ویلا ختم ہو گیا۔ انشاءاللہ تعالیٰ گھنٹہ دی اپنی براڈ ہوگی۔ انشاءاللہ رات نوں ملدے آں تے اس گل نوں آپاں کنفرم کراں گے۔ حافظ ناصر جیہڑا ہے پنجابی وسے جناب عرفان بھٹی، ہاں، عباس بھٹی، عرفان بھٹی ہے۔ پنجابی وسے۔ تینوں سدی جاندا ہے۔ آ ویکھ، تینوں اس پہچان لیا۔ یہ کون ہے؟ جناب عرفان بھٹی صاحب، آ ویکھ لکھیا نہیں ہویا؟ یہ عالم چنّا بھائی آ گئے۔ یہ عالم چنّا ہے جی، بالکل عالم چنّا۔ عالم۔ اوئے، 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 بدتمیزی نہیں کرنی بات۔ اچھا جی، اجازت دیو، انشاءاللہ تعالیٰ فیر ملدے آں۔ اچھا بابا جی، آ اپنا میں تیری وجہ توں بند کیتا ہے۔ آ اپنا۔